اللہ اکبر، اللہ توجہ کرنا خطرات تیزی وقار ہے، دور اللہ دی قسم و دور جا رہا ہے جس دور اندر فتنے اتنے زیادہ نے کہ بچنا مشکل ہے۔ آج دے دور دا سب تو بڑا فتنہ پلا کیڑا ہے؟ جڑا سامنے لگا سارے اس دور کا سب سے بڑا فتنہ موبائل ہے، پمیں بڑا ہوئے تو پمیں چھوٹا، وڈا وڈا یہ نکا جنہ نکا ہے انہ تکھا ہے۔ اللہ اکبر، اس دور دا سب تو بڑا فتنہ موبائل، سب تو بڑا فتنہ موبائل۔ موبائل آیا لوگ سلام کہنا چھڑ گئے، ہیلو ہیلو تے گل بن گئی، سلام کو کہندا ہی کوئی نہیں۔ حضرات تیزی وقار موبائل آیا، لوگ ایک دوسرے دا حال پوچھنا چھڑ گئے۔ اللہ جاندا ہے ایک نہیں ہزاراں بری ججمنٹ کیتا ہے، کوئی بندہ آ جائے نا وہاں تے سلام دعا نہیں کردا، پہلے پوچھدا بھی چوڑی پن والا چارجر ہے گا جے کہ نہیں ہے گا۔ حضرات تیزی وقار موبائل آیا، لوکاں حال چال پوچھنا چھڑ دیتا، کائنات دے لوگوں موبائل آیا، اللہ جاندا لوکاں اپنے دکھ ایک دوسرے نال شیئر کرنے چھڑ دیتے۔ ایسیاں بیسیوں مجلساں نے، 5 بندے بیٹھے نے ایک مجلس دی اندر، کوئی بندہ آپس اندر گل نہیں کردا پیا، 5 دے ہاتھ اندر چھتر پھڑے آئے، اپنے اپنے بکھرے بکھرے موبائل پہ چلاندے نے، کوئی کسی دا حال پوچھن لئی تیار نہیں، کوئی کسی دے دل دا دکھڑا سنن لئی تیار نہیں، کوئی کسی دے دل دیاں گلاں سنن لئی تیار کوئی نہیں۔ حضرات دی وقار جدوں دا موبائل آیا ہے نا اودوں دی بے پردگیاں ہو چکی ہے، جدوں دا موبائل آ گیا ہے اودوں دی بے حیائی عام ہو چکی ہے، جدوں دا موبائل آ چکی ہے اودوں دیاں کڑیاں نسن لگ پیاں نے، جدوں دا موبائل آ گیا ہے اودوں دیاں لڑکیاں اغوا ہون لگ پیاں نے۔ موبائل آیا تے فیس بک آئی، موبائل آیا تے یوٹیوب آیا، موبائل آیا تے میسنجر آیا، موبائل آیا تے واٹس ایپ آیا، موبائل آیا تے ساریاں گندیاں ویب سائٹ آئیاں، موبائل آیا تے ٹک ٹاک آیا، موبائل آیا تے انسٹاگرام آیا، موبائل آیا تے بے پردگیاں ہو گئی۔ موبائل نے پھڑ کے دنیا نو بے غیرت کر کے رکھ دیتا ہے، ساڈے دل سخت کر دیتے نے اس موبائل نے، سوشل میڈیا نے ساڈے دل سخت کر دیتے۔ اے پوچھو بابیاں دے کولوں او وقت یاد کرو نا جدوں کتے آسمان تے سرخی چھا جانی تے ماما کہنا پتر جنج لگدا ہے اللہ دی زمین تے کو بندہ ناحق قتل ہو گیا ہے، تاں آسمان تے سرخی چھا گئی ہے تے بچے دوڑ جاندے سن گھراں دے اندر، بچے آسمان دی سرخی ویکھ کے ڈر جایا کردے سن، گھراں چ وڑ جایا کردے سن۔ لیکن سوشل میڈیا تے آن والیاں تصویراں، سوشل میڈیا تے آن والیاں ویڈیوز ہے انہاں ساڈے دلاں نو سخت کر دیتا ہے۔ بندہ ذبح کیتا جا رہا ہے، ویڈیو چ وکھایا جا رہا ہے، بندے دیاں لتاں توڑیاں جا رہیاں نے، ویڈیو چ وکھایا جا رہا ہے۔ وہ الگ بات ہے کہ ویڈیو صحیح ہے یا ویڈیو فیک ہے، تسی دسو ہاں اج دے دور اندر اگر ویڈیو دے ذریعے دکھایا جائے ایک بندے دیاں لتاں کٹیاں جا رہیاں نے لیکن حقیقت وچ کٹیاں نہ جا رہیاں ہونے جو ہو سکتا ہے کہ نہیں ہو سکتا، انج بالکل ہو سکتا ہے، لیکن انج دی ویڈیوز بنا کے ساڈیاں جناب نیٹاں تے سانو دکھائیاں جا رہیاں تاکہ دل سخت ہو جان، اور اج دل ساڈے سخت ہو چکے نے۔ ایک وہ وقت سی کہ آسمان دی سرخی ویکھ کے اسی ڈر جاندے ساں، اج وہ وقت آ گیا ہے اللہ جاندا ایکسیڈنٹ تے بندے مرے پہ ہوندے نے، انہاں نو پوچھن والے گھٹ ہوندے نے تے ویڈیو بنان والے بہتے ہوندے نے، تصویراں بنان والے بہتے ہوندے نے، کتھے کتھے تصویراں نہیں بندیاں، کیڑی کیڑی تھاں تے سیلفیاں نہیں بندیاں، مردیاں دیاں سیلفیاں پیاں بندیاں نے، مرنوانیاں دیاں فوٹواں پیاں بندیاں نے، لوکی حج کرن جاندے نے انہاں اللہ دا ذکر نہیں کردے جنیاں سیلفیاں بناندے نے، لوگ طواف کرن جاندے نے انہاں اللہ دا ذکر نہیں کردے جنیاں ویڈیو بناندے نے، نبی پاک تے روزے تے لوگ جاندے نے۔ اللہ دی قسمیں وقت یاد ہے جدو لوگ نبی پاک تے روزے تے جاندے سن تے رو پیندے سن، اللہ میں کڈا گناہگار ہاں تے اج میں کڈی پاک پاک باز ہستی دے جناب روزہ پاک تے حاضری دین واسطے آیا ہاں، اکھاں دے انجو نہیں سن لوکدے لوکاں دے، لیکن اج میں نہیں ویکھیا
کسی نو نبی پاک دے روضہ پاک دے رو کر گیا سبحان دیا خلوص نال درودہ نظرانہ پیش کر دیا آج ہر بندہ جانیاں دے کے کھلو کے ویڈیو بنا لیا ہے آج جدو دا موبائل آ گیا ہے وہ دو ریاکاریاں ہم آ گئی ہیں اللہ فرماتے نے کلتی نقضا تقضلہا من بعد قوت ننکاسا موبائل دی مثال جی ہے ایویں مثال ہے موبائل دی سمجھ لاؤ کہ جی میں ایک عورت بان پئی بن دیئے انہیں رسہ بنایا بڑا مضبوط بنایا پھر بنا کے آپ بھی رسہ نے کٹ دیتا آپ بھی رسہ دائیں کر دیتا میں تقریرہ کرنا ماں آپ بھی نیٹ تے چڑھا کے ریاکاری کر لگ جانا ماں میں نمازہ پڑھانا ماں آپ بھی ریاکاری کر کے نیٹ تے چڑھا کے اسواب برباد کر لینا ماں ادانا کہنا ماں ادانا دیا ویڈیو بنا کے نیٹ تے چڑھا کے آپ بھی برباد کر لینا ماں حضرات تیزی وقار اس نیٹ نے ساڑیاں عبادتاں خراب کر دیتیاں اس موبائل نے نمازاں دا خشوع بگاڑ کے رکھ دیتا وہ دور اور سی جدو جناب اللہ دے گھر وچ سکون ہویا کرتا سی اور رب دے گھر وچ بھی گانے پہ چل دینے لوکاں تین موبائل رکھے ہوئے نے نا نماز پڑھ دیا انڈیا دے کجریاں دے گانے چل پیندے نے اپنی نماز بھی برباد کر دے دوسریاں دی نماز بھی خراب کر دے موبائل آیا رب دے گھر وچ گانا چل پیا حضرات تیزی بکار یہ سب کچھ آیا ہے اس فتنے دی وجہ تو اے جے راستہ اس فتنے دا سب تو بڑا اس دور دا فتنہ موبائل ہے موبائل دے ذریعے ساڑی عورتاں دی عزت نو خراب کر دیتا گیا موبائل دے ذریعے مسلمان دی بیٹی دے سر تو دوپٹہ اتار دیتا گیا رہتیاں کو دیاں کسراں ٹک ٹاک نے کر دیتیاں جنہ پھڑ کے اخلاق دا بیڑا غرق کر کے رکھ دیتا جاؤ دیکھو جا کر کے دنیا پوری دی سرچ کرو نا پوری دنیا تے کسے ملک دے جناب لوگاں ٹک ٹاک نو پسند نہیں کیتا ہر حکومت نے بند کر دیتا ٹک ٹاک اسی اپنی نسل خراب نہیں کرنا چاہتے لیکن ماشاءاللہ اے وہ ملک کے جدی بنیاد لا الہ الا اللہ تے رکھی گئی ہے اس ملک چ سب تو زیادہ ٹک ٹاک نو فرا ملیا سب تو زیادہ ٹک ٹاک اس ملک اندر پیا چلتا ہے کلمہ پڑھن والیاں دا ملک ہے گدیاں تے فوش گلاں پیاں ہوندیاں نے ٹک ٹاک تے امام دا بیڑا پیا غرق ہوندا ہے حضرات عزیز وقار تسی کہو گے تواڈے کول بھی تے موبائل موجود نے تسی بھی تے ویڈیو بنا دے جے میں مسجد تے کھڑا ہاں منبر تے کھڑا ہاں میرے کول کوئی دلیل نہیں ویڈیو بنان دی میرے کول کوئی دلیل نہیں تصویر بنان دی ویڈیو بھی حرام ہے تصویر بھی حرام ہے صرف ضرورت نہیں بن گئی ہے نا نیٹ دے ذریعے آج لوکاں دے برباد کر دیتا گیا لوکاں نو نیٹ دے ذریعے ہر بندے دے ہاتھ وچ موبائل پکڑا کے او دے اخلاق دا بیڑا غرق کر دیتا گیا اور بڑی دیر علماء اس بات تے پکے رہے اسی نہیں ویڈیو بنانیاں اسی نہیں اس پاسے جانا لیکن مجبور ہو گئے اس بات تے کہ جدو دیکھیا کہ امت محمدیہ دے اخلاق دا بیڑا غرق ہوندا پیا مجبوراً قدم اٹھانا پیا کہ تاکہ سوشل میڈیا دے ذریعے نیٹ دے ذریعے انہاں لوکاں دی اصلاح کر دیتی جائے مجبوری دے تحت اٹھانا پیا ایک قدم ہمارے پاس دلیل نہیں ہے ہمارے پاس مجبوری ہے کل قیامت کے دن ہم اللہ کے سامنے روئیں گے گر گرائیں گے اللہ کے سامنے آج بھی روتے ہیں ہمارے پاس کوئی دلیل نہیں ویڈیو کی یہ وقت کا تقاضا اور مجبوری بن چکا ہے اجے تسی نوجوان انہاں گندیاں فلماں چ نہ بڑھو سانو کادی لوڑ پئی یہ فلماں بنان دی سانو کادی لوڑ پئی یہ ویڈیو بنان دی اسی تے مجبور ہو گئے ہاں تاں جا کر کے قدم چکیا اور پھر اس قدم دے اچھے نتائج نظر آئے حضرت مولانا ڈاکٹر ذاکر نائک نے ایک تقریر اندر 10 ہزار ہندوؤں نو کلمہ پڑھایا انہاں تقریراں دے ذریعے ہزاراں بندے مسلک اہل حدیث قبول کر کے سیدھے رستے تے آئے انہاں ویڈیو دے ذریعے کھڑے کنے نوجواناں دی اصلاح ہو گئی مجبوراً ایک قدم اٹھایا ہے ایدا جواز ساڈے کول موجود کوئی نہیں لیکن ایک گل پکی ہے یاد رکھو ایدے فتنے بہتے نے ایدے نقصان بہتے نے فائدہ ہے لیکن تھوڑا ہے اور جویں دا فائدہ تھوڑا ہے ایویں دا استعمال بھی تھوڑا کرنا چاہیے فائدہ ہے تھوڑا ہے لیکن استعمال بھی تھوڑا کرو فائدہ تھوڑا استعمال بہت استعمال تے اللہ معاف کرے نہ کرنے اب جی انتہا ہی کوئی اللہ اکبر اللہ اتھوں تک نوبت آ گئی میں 2 دفعہ کوشش کی تھی اے منڈے جڑے سیلفیاں بنا دینے بھی رہن دیتیاں جان کو ضرورت نہیں تو کئی نوجوان ایسے بھی نے جنہ یہ لفظ بولے مغرور ہو گیا ہے متکبر ہو گیا ہے کہ فوٹو کھچانا بھی پسند نہیں کرتا
یعنی حالات اتھوں تک بن گئے اسی مجبور ہو جانے ہاں کہ پینٹو پنٹو نوجوان چلو کسے طریقے نال ساڈے نال جڑے تے رہن یار، کسے طریقے نال ساڈے نال انہاں دی محبت تے رہے، چاہے جائے کسی بد اخلا چل بھی طرح چلا جا میں نہیں کھچان دینی، وہ دل برداشتہ ہو کے کسے کنجر نال تصویر بنائے، اسی مجبور ہاں ساڈے کولے دی دلیل کوئی نہیں، لیکن جڑی چیز مجبوری تو ہوئے وہ دا استعمال تھوڑا کری دا ہے، زیادہ نہیں کری دا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا درا حضرات، تیزی وقار غور کر دے جانا درا، موبائل اس دور دا سب تو وڈا فتنہ، اے دا استعمال تھوڑا کرو۔ اور کسی عربی نے آکھی ہے، صحیح مثال دیتی ہونا کہ المجاہدو فی ہاتھ العصر الذی لیس عندہ جوال، آج دے دور دا سب تو وڈا مجاہد ہوئے جدے کوڑ آج دے دور چ موبائل کوئی نہیں، آج دے دور دا سب تو وڈا مجاہد ہوئے جنہیں آج بھی موبائل ہی رکھیا، انہیں اپنے نفس نال ایڈا وڈا جہاد کیتا ہے، آج بھی موبائل تو بچیا ہے۔ اللہ